لیکن اکثر اسی بدنام وی آں، مشہور وی آں، مولوی بہت کھاندے نیں۔ اپنے ول وی نظر مارو تے میرے ول وی نظر مارو، ایمان دے نال فیصلہ کرو کون بہتا کھان والا اے۔ اسی تہانوں کھان والے لگنے آں؟ نہیں جی، مولوی کھان، او بھائی، اسی کھان والے آں یار، واسطہ خدا دا۔ اسی کھان والے نہیں، اسی ورتاؤن والے آں۔ کیا بات! ایہہ ورتا نہیں رہے آں؟ جے سائیاں دا ورتانے آں تے سائیاں دا ہی کھانے آں۔ کیا بات! سائیاں دا ورتانے آں تے سائیاں دا ہی کھانے آں۔ بے شک۔ تے سائیں کھواندے نیں کدی حلوے، ہائے۔ کیا بات! کدی بکرے۔ کیا بات! پانی تے آیا ہونا۔ کدی ککڑ، نہیں جی، مولوی بڑے ککڑ۔ میں کہا، میاں ککڑ اسی کھانے نیں، بانگاں وی تاں اسی دینے آں۔ کیا بات! کدی دتی جے بانگ ایتھے؟ سبحان اللہ، اچا بولو سبحان اللہ۔ مولوی حلوے، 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 حا سے حلوہ، حلق سے نکالو۔ او نہیں بھائی، اسی حلق والا نہیں کڈھدے، اسی پکے ہی کھانے آں۔ ایہہ حضور دی سنت اے، حضور نوں بڑا پسند سی مٹھا۔ چقندر دا حلوہ بنانا، کھجور دا تے جوں دا حلوہ بنانا۔ حلوہ کوئی بندہ، بابا جی فرما رہے سن، دین نال مسخرہ نہیں، مذاق نہیں۔ نہ، کدی مت کہنا۔ کوئی بندہ تہاڈے وچوں قسم چا کے کہوے کہ میں کدی ککڑ نہیں کھادا۔ کوئی ہے بندہ؟ کوئی کہوے میں کدی کٹا نہیں کھادا، بکرا نہیں کھادا، مچھی نہیں کھادی۔ کوئی ہے کہنا؟ جیہڑی شے آوے، هل من مزيد، هل من مزيد۔ تے مولوی برکی لا لے، او ویکھ مولوی کھا گئے، ویکھ مولوی ڈگے پئے۔ آ واسطہ خدا دا نا بھائی، ایہہ مولوی تہاڈے دین دے نوکر نیں، نبی دے دین دے پہرے دار نیں۔ انہاں پہرے داراں تہاڈے ایمان دی حفاظت کیتی اے۔ اجے مولوی مولوی رہ گیا یار۔ او نہیں بھائی، اینوں کدی اپنے دین دا محافظ سمجھ، کدی اینوں اپنا لیڈر تے رہنما من۔ انہاں بابیاں کول پچھو، وڈیاں بابیاں کول۔ انہاں دے بچپن دے دور وچ مولوی نوں کی کہندے سی؟ قاضی صاحب۔ کی کہندے سی جی؟ یا میاں صاحب۔ تے انج کرنا، میاں جی سلام، قاضی صاحب سلام، ایویں ہوندا سی نا بابا جی۔ تے اج جناب نکے بال دے منہ تے دودھ دا مشک، اوئے مولوی۔ مولوی ہونا بڑا بڑا رتبہ اے، سانوں رنج نہیں ہونا چاہیدا۔ بڑا بڑا رتبہ اے۔ مولوی دا معنی اے مولا دی خبر دین والا۔ جیندے کول اپنی خبر ہی نہ ہووے، اوہنے مولا دی کھے دینی؟ پہلے اپنے آپ نوں جاننا۔ بلھے شاہ کہیا نا، بلھیا کی جاناں میں کون، بلھیا کی جاناں میں کون۔ نال انہاں نے وی کہیا اے، جملہ تھوڑا ذہن چوں آؤٹ ہو رہیا اے، چلو ان وی ہو جائے گا۔ آپ نے فرمایا کہ ویکھیں نی ویکھیں اڑیے، اندر بولے کون؟ اندر بولے کون؟ ویکھیں نی ویکھیں اڑیے، اندر بولے کون؟ باہر جنہاں نوں لبھنی اے، کتے اوہی سجن نہ ہون۔ او کدی اوتھے، کدی اوتھے، کدی اوتھے، پا نا کدی من جھاتی، سوہنا ایتھے لبھ جانا۔ کیا بات!